اس جگہ چو باہر کڈیا تے اپنی کوٹھی تیار کر لئی آندا میں تے نہیں ویکھیا مینوں دسن والیاں دسیا او بیوہ انج چولی چک کے کھلوتی سی انہیں دسیا کہن لگا او بیوہ انج اس جگہ دے کول چولی چک کے کھلوتی سی تے نالے آسمانہ وال ویندی سی بھئی تے نال آندی سی اللہ جے میرے کول طاقت نہیں تے تیرے کول تے ہے نا اللہ میں غریب ہاں بیوہ ہاں تے میں مجبور ہاں اللہ جے میرے کول طاقت نہیں میرا ہاتھ دے گریبان تک نہیں پہنچ سکدا تے عرشاں والیا تیرے کول تے طاقت ہے نا تے میں قربان جاواں جدو بندہ اپنا فیصلہ اللہ دی عدالت وچ سٹ دیندا ہے جدو رب العالمین دے کھاتے پا دیندا ہے تے رب اپنے بندے نو پھر پریشان تے ضائع نہیں ہون دیندے آندا میں دل وچ خیال کیتا تے جدوں مینوں ساری صورتحال دا پتہ لگا میں اس بیوہ دے گھر گیا انہوں میں جا کے بلایا او دے نال ملاقات کیتی میں انہوں سارے حالاتوں آگاہ کیتا نال سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا چوتھا سپارہ سپارے دا رکوع 13واں سورت دا نام سورہ نساء سورت دا رکوع 2 انسان نو بعض اوقات اللہ ذوالجلال والاکرام اپنی کسے نعمت دے نال مالا مال فرماندے نے مثال دے طور تے اقتدار دی دولت اور نعمت مل گئی یا غریب سی ماڑا سی کمزور سی اللہ نے مال و دولت دی فراوانی عطا فرما دیتی معاشرے دے اندر تنگ دست اور کمزور سی بے وقت سی اللہ ذوالجلال والاکرام نے عزت اور عظمت عطا فرما دیتی اس تو اگے دو طرح دے لوگ پائے جاندے نے ایک تے او کہ جیڑا اپنی عزت نو سنبھال لوے
اللہ نے نعمت عطا فرمائی ہے تے او دی قدر کرے، اپنے مالک دا شکریہ ادا کرے، اور دوسری خصلت اور فطرت دا بندہ کہ اللہ نے مال دولت اقتدار عطا فرمایا تے پٹھیاں چک لیاں نے، لوگاں تے ظلم زیادتیاں جبر مار دھاڑ لوگاں دے حق غصب کرنا، لوگاں تے ظلم تے زیادتیاں کرنا، اے انہیں اپنا وتیرہ تے طریقہ بنا لیا۔ میرے بھائیو میرے برادر، او بندہ بڑا ہی چنگا ہے اور بڑا ہی خوش نصیب ہے کہ جنہوں اللہ کوئی نعمت عطا فرمائے تے مالک دا شکریہ ادا کرے، اللہ کوئی نعمت عطا کرے تے رب دے سامنے سجدہ ریز ہو جائے، لوگاں تے ظلم نہ کرے، زیادتیاں نہ کرے، حق تلفیاں نہ کرے، اور او بندہ بڑا ہی بد نصیب ہے کہ جنہوں اللہ کوئی عزت ماڑی موٹی عطا کرے تے او بدبخت لوگاں تے ظلم کرنا شروع کر دے تے لوگاں دے حق بارنا شروع کر دے۔ دعا فرماؤ ایس فطرت تے ایس خصلت تو اللہ سانو سارے آنو بچا کے رکھے۔ آؤ ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام جے عزت تے عظمت عطا فرما چھڑے او دا شکریہ ادا کرنا ہے۔ اور آج جو بات میں عرض کرنا چاہنا کہ میں اور تساں احتیاط کرنی ہے کہ کسے دا حق نہیں مارنا، کسے دا حق نہیں مارنا۔ اگر کوئی بندہ کسے دا جائز ناجائز ظلم زیادتی نال اگر کسے دا حق غصب کردہ ہے، کسے دا حق ماردہ زیادتی کردہ ہے، او دا دنیا دے اندر بھی انجام پیڑا ہے تے آخرت دے اندر تے انجام پیڑا ہے ہی ہے وے۔ اس واسطے اے بات ذرا آج بار بار اپنے ذہن چ رکھے آجے کہ کسے دا حق نہیں مارنا، اللہ سانو بچا کے بھی رکھے، کسے دا حق نہیں مارنا، اللہ ذوالجلال والاکرام دیاں حداں تو اگے نہیں لنگنا، پار نہیں کرنا، کراس نہیں کرنا۔ اور اللہ ذوالجلال والاکرام نے انہاں دوہاں لوگاں دا تذکرہ قرآن پاک دے اندر بڑے احسن انداز دے نال فرمایا۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے غور فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو۔ پیچھے اللہ نے بڑا ایک اہم مسئلہ بیان فرمایا اور او مسئلہ وراثت دا مسئلہ بڑی اہمیت دا حامل ہے۔ تو انہوں پتہ ہے وراثت دا مسئلہ یعنی باپ فوت ہو گیا تے باپ دی وراثت دے اندر حصے دار نے بیٹیاں بھی بیٹے بھی بیوی بھی یعنی سارے دے سارے اس وراثت دے اندر حصے دار نے۔ رب العالمین نے انہاں حصیاں دا کچھ اختصاراً تذکرہ فرمایا، حدیث پاک دے اندر او دی تفصیل موجود ہے۔ اس مقام تے رب العالمین نے اختصار نال ذکر فرمایا ماں دا کننا حق ہے، بھائی دا کننا حق ہے، بہناں دا کننا حق ہے، بیٹیاں تے بیٹیاں دا کننا کننا حق ہے۔ اے ساریاں چیزاں رب العالمین نے بیان فرما کے نا تے آخر تے فرمایا اللہ ذوالجلال فرماندے نے تلک حدود اللہ اینا چیزانو معمولی نہ جانے آجے، اے نہ سمجھے آجے میں سارے پہنا پراما چو وڈا ہوں، مینو باپ دیاں جائیداداں دا علم سارا، مینو باپ دی ساری وراثت دا پتہ، او دیاں دکاناں کنیاں نے، او دیاں مارکیٹاں کنیاں نے، او دے مکان کنے نے، مینو سارا پتہ، باقی چھوٹے پہنا پراوانو کسے گال دا پتہ نہیں۔ تے میں سارے
ساریاں دا حق غصب کر لیا تے سارا کچھ اپنے کھاتے پا کے اپنے بھیناں بھراواں نو باپ دی جائیداد تو محروم کر دیتا یا تھوڑا بہتا دے کے راضی کر لیا. ایک گل اپنے ذہن اندر بٹھا کے لے جاؤ, تیریاں بھیناں چھوٹیاں نے انہاں نو پتہ نہیں کہ باپ دی وراثت کی ہے, تیرے بھائی لا علم نے چھوٹے نے انہاں نو پتہ نہیں کہ تیرے باپ دی وراثت کی ہے. اور میرے بھائی بے شک بھیناں نو پتہ نہیں پراواں نو پتہ نہیں پر رب نو تے پتہ ہے نا, اللہ نو تے پتہ ہے نا. اپنے باپ دی جائیداد وچوں جڑا بھیناں بھراواں دا حق کھانا, یتیم نے نا بھیناں یتیم بھرا یتیم ہو گئے نے تے انہاں دا حق مارنا پیا, حق غصب کرنا پیا. اللہ ذوالجلال فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا. اللہ ذوالجلال فرما رہے نے تو سمجھنے تیرے بھیناں بھراواں نو پتہ نہیں تے باپ دی جائیداد ساری ہڑپ کر کے بہ گیا, اے یتیماں دا مال کھانا پیا. ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا. اے نہ سمجھی تو گلشرے اڑانا پیا, چرغے تے مرغے کھانا پیا, بریانیاں ہڑپ کرنا پیا, چنگے تو چنگا لباس لے کے پہننا پیا. اللہ فرماندے نے اے انگارے اگ دے ظالمہ اپنے پیٹ وچ پانا پیا. اے ساری پیچھے تفصیل بیان کر کے نا ہن اللہ ذوالجلال فرماندے نے تلک حدود اللہ, تلک حدود اللہ. اے اللہ دیاں حداں دے جیڑیاں پیچھے بیان ہو گئیاں نے. وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. اللہ ذوالجلال فرماندے نے جڑے انہاں حداں دی حفاظت کرن گے یعنی اللہ تے او دے رسول دیاں فرما برداریاں کرن گے, اے عرشاں والیا ربا لبے گا کی اگر دنیا دے مال تو کنارہ کشی کر لیں گے. فرمایا یدخلہ جنات تجری, میں ایسیاں جنتاں دے اندر داخل کراں گا من تحتہا الانہار, جس دے اندر نہراں ہی نہراں چل دیا نے, کتے دودھ دیا نہراں, کتے شراب طہور دیا نہراں, کتے صاف تے شفاف پانی دیا نہراں, کتے شہد دیا نہراں چل دیا نے پیا. اللہ فرماندے نے خالدین فیہا, اسی انہاں نو ہمیشہ جنت دے اندر ہی رکھاں گے. وَذَلِكَ الْفَوْزُ اے بندے کامیاب دعا کرو اللہ سانو سارے آنو اے کامیابی نصیب فرما دے. تے ہن جیڑا بندہ اللہ دے حکماں دی نافرمانی کردا ہے, اللہ دے رسول علیہ السلام دے احکامات دی نافرمانی کردا ہے, اللہ فرماندے نے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ سپارہ چوتھا تے سورہ نساء. وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ
جیڑا اللہ تے او دے رسول دیاں نافرمانیاں کردا وَيَتَعَدَّ حُدُودَهُ تے اللہ ذوالجلال دیاں اینا حداں نو کراس کردا فرمایا یدخلہ نارا اسی جہنم دے اندر داخل کریں گے خالدین فیہا وَلَهُ عذاب مہین۔ قرآن دا دوسرا مقام سماعت فرما لو، دعا کریا کرو اللہ سانو سارے انو قرآن دا سچا پیار نصیب فرمائے۔ میں رب دا واسطہ دے کے کہا کرنا کاموں کی والو تے اردہ گرد تو آن والے ہو کتاب و سنت دیو پروانے ہو اپنیاں زندگیاں دے اندر قرآن شامل کر لئیے، اپنیاں زندگیاں دے اندر اپنے گھراں دے اندر قرآن شامل کر لئیے۔ اللہ ذوالجلال دی قسم ہے قرآن نال اگر دل لگا لانگے قرآن تیرے گھر دی رونق بن جائے گا، قرآن تیرے دل دی بہار بن جائے گا، قرآن تیرے روح دی تسکین بن جائے گا، قرآن تیری زندگی واسطے اللہ ذوالجلال والی کرام کولو نجات دا بہترین تیرے لئے ذریعہ بن جائے گا۔ قرآن نال دل لگایا کرو، قرآن نال پیار پایا کرو۔ اللہ ذوالجلال فرماندے نے جیڑا بندہ اگر ساڑیاں جان بوجھ کے نافرمانیاں کردہ تے اسی جہنم دا بالن بنا دیاں گے۔ ان قرآن دا دوسرا مقام اس سپارہ پنجویں تے سورت دا نام ہے سورہ نساء۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الذین آمنو، ایمان والے انو خطاب ہے یا ایوہ الذین آمنو لا تأکلوا اموالکم بینکم بالباطل الا ان تکون تجارتا عن تراض منکم ولا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما۔ اللہ ذوالجلال فرماندے نے ایمان والیو لا تاکلوا اموالکم بینکم بالباطل، آپس دے اندر ایک دوجے دا مال باطل تے نجائز طریقے نہ کھایا کرو، غلط طریقے نال ایک دوجے دا مال نہ کھایا کرو، کسے تے ظلم کر کے او دا مال ہڑپ کر لیا، کسے تے زیادتیاں کیتیاں تے او دا مال اپنے قبضے چ کر لیا، او بیچارہ سیدھا سادہ نہیں قانون تو واقف، نہیں لمبیاں چوڑیاں فیساں دین جوگا، نہیں وکیلاں دیاں فیساں ادا کرن جوگا، نہیں عدالتاں تھانیاں کچہریاں دے چکر کھان جوگا، نہیں اینے جوگا تے تو او دی غربت تو نجائز فائدہ اٹھا کے، تو او دی کمزوری تے سادگی تو نجائز فائدہ اٹھا کے تے او دے مال تے او دے مکان تے او دی جائیداد تے او دی زمین اپنے قبضے چ لے لیا تے سمجھ لے کہ میرے ہاتھ بڑے لمبے نے، میرے وکیل بڑے سیانے نے، میرے وکیل بڑے جناب دلائل دین والے نے، وہ تے 100% گل جھوٹی ہوئے تے عدالت دے اندر سچی کر کے دکھا دیندے نے، ہاں ہاں اے تے میں ہر حال وچ لے کے ہی رہنا، قبضہ کر کے ہی رہنا، میں من لینا وا، عدالت بھی مطمئن ہو جائے گی، چونکہ عدالت دے جج نے فیصلہ او کرنا جو دے سامنے ظاہر کیتا گیا، جو دلائل دیتے گئے نے جج نے تے فیصلہ او دے واسطے کرنا تے او سارے دلائل سامنے رکھ کے کرنا۔ اللہ اللہ ایک عدالت قیامت دے دن بھی لگن والی ہے، ایس عدالت جو کسے غریب تے ماڑے دا حق لے کے تے اپنے گھر دے اندر نچنا تے ٹپنا پیا کہ میں کامیاب ہو گیا ماں، او احکم الحاکمین دی عدالت لگن والی ہے، او دن کوئی وکیل بھی نہیں ہونا تے کوئی اپیل بھی نہیں ہونی۔ ڈرو اس دن کو لو۔ نبی علیہ السلام نے فرمایا مظلوم دی ہاتھوں بچو، جس غریب ماڑے تے بیچارے دا مکان ہتھے آلے آئی
اپنی دولت تے پیسیاں دے بل بوتے تے انہوں گھروں بے گھر کر دیتا ہی تے مکان چو بے دخل کر دیتا ہی ظالمہ اور دے دلوں بد دعا نہیں نکلے گی. میں ایک واقعہ آج پڑھ رہا سا ریاض دے اندر ایک آدمی تکلیف بڑی ہو گئی, بازو نو بڑی شدید درد شروع ہو گئی, بڑے دم کرائے, بڑے علاج کروائے, فائدہ نہیں ہو رہا. کسے دسیا ہن تانوں پتہ جیڑا ضرورت مند ہوئے, خواہش مند ہوئے, جتھے کوئی دسدا ہے, کوئی ڈاکٹر ہے, کوئی حکیم ہے, کوئی طبیب ہے, کوئی دم جھاڑا کرنا والا ہے, بیچارے ٹر پیندے نے. دعا فرماؤ اللہ ان آزمائشاں تے امتحاناں تو محفوظ فرما. کسی نے دسیا فلاں جگہ ایک بڑا نیک آدمی ہے, او دے کولو جا کے دم شم کرا, ہو سکتا ہے اللہ مہربانی کر دے. چلا گیا, دم کرا رہے ہیں, ایک دفعہ, دو دفعہ, تین دفعہ, چار دفعہ. اخیر وہ دم کرنا لے جڑے صاحب سن, ایک دن وہ دم کرانا آیا تے کہن لگے, ایک گل پوچھا, کہن لگے جی دسو. فرمان لگے کسے تے ظلم تے نہیں ہو کیتا, کسے ماڑے نال کو زیادتی تے نہیں ہو کر بیٹھا. بڑا غصہ چڑھیا. تو انہوں پتہ ہے وہ جڑی مثال ہے نا, خدا جب حسن دیتا ہے نزاکت آ ہی جاتی ہے. مال ہوئے, اگے پیچھے نوکر خادم ہون, ملازم ہون, ٹور ٹپا ہوئے تے کوئی انج دی گل سننا گوارا ہی نہیں کردا. بڑا غصہ چڑھیا, غصے نال اٹھ کے چلا گیا. کچھ عرصے دے بعد نا ایک اجتماع دے اندر انہاں دا آمنا سامنا ہو گیا, دم کرن والے دا تے جنوں دم کردا سی او دا. ویکھیا بڑا صحت مند ہے, پوچھیا بھی تو ماشاءاللہ ٹھیک ہو گیا, کتھوں دم شم کرائے؟ کہن لگا جدن میں تواڈے کو اٹھ کے آیا نا تے او تساں گل جڑی مینوں کیتی وقتی طور تے مینوں بڑا غصہ لگا, لیکن میں ایویں بیٹھیاں دل چ خیال کیتا کو ہو سکتا ہے کوئی ایسا مسئلہ ہوئے ہی. آندا بیٹھیاں مینوں یاد آیا, خیال آیا, جیڑی میں کوٹھی بنائی ہے او دے نال تھوڑی جی جگہ ایک بیوہ دی جگہ سی. حق نہ کسے دا ماری, گل ذہن چ رکھی, حق نہ کسے دا ماری کہ تے دنیا آخرت دونوں جہان نہ برباد ہو جان. آندا میری اس کوٹھی دے نال ایک بیوہ دی تھوڑی جی جگہ سی, زمین سی, تے میں اپنے بل بوتے تے اپنی طاقت دے نشے اندر اس بیوہ عورت نو اس مکان چوں, اس جگہ چو باہر کڈیا تے اپنی کوٹھی تیار کر لئی. آندا میں تے نہیں ویکھیا, مینوں دسن والیاں دسیا او بیوہ انج چولی چک کے کھلوتی سی. انہیں دسیا, کہن لگا او بیوہ انج اس جگہ دے کول چولی چک کے کھلوتی سی تے نالے آسمانہ وال ویندی سی بھئی, تے نال آندی سی اللہ جے میرے کول طاقت نہیں تے تیرے کول تے ہے نا. اللہ میں غریب ہاں, بیوہ ہاں, تے میں مجبور ہاں. اللہ جے میرے کول طاقت نہیں, میرا ہاتھ دے گریبان تک نہیں پہنچ سکدا, تے عرشاں والیا تیرے کول تے طاقت ہے نا. تے میں قربان جاواں جدو بندہ اپنا فیصلہ اللہ دی عدالت وچ سٹ دیندا ہے, جدو رب العالمین دے کھاتے پا دیندا ہے, تے رب اپنے بندے نو پھر پریشان تے ضائع نہیں ہون دیندے. آندا میں دل وچ خیال کیتا تے جدوں مینوں ساری صورتحال دا پتہ لگا, میں اس بیوہ دے گھر گیا, انہوں میں جا کے بلایا, او دے نال ملاقات کیتی, میں انہوں سارے حالاتوں آگاہ کیتا, نال میں انہوں خوش کیتا جو لے کے خوش ہو سکتی سی, نال میں ان دے کو معذرت کیتی. آندا میں جدن دی معذرت کر کے انہوں راضی کیتا, اللہ نے ساریاں
ساریاں میریاں بیماریاں ہی دور کر دیتیاں نے حق نہ ماری کسے دا دنیا دے اندر بھی اللہ ذوالجلال دی ناراضگی دا بلکہ گل تے ایک معمولی دل تے لگن دی ہے نا دل تے چوٹ لگ جائے اور معروف قصہ نہ واقع ہے ایک صاحب اقتدار حاکم وقت دورے تے جا رہے ہیں اگے سیکورٹی دے افسران بالا جا رہے نے رستہ کلیئر کر دینے حالات دا جائزہ لے رہے نے بھوک لگی ہے ایک گائے چر دیے پئی ہے کسے بیوہ تے کمزور عورت دیے انہاں سمجھیا چلو اے دی سانو کی پرواہ انہاں گائے ذبح کی تھی کھائی گلشرے اڑائے دسن والے دسیا بی بی انہاں بڑیاں طاقتوراں نے تیری گائے نو ذبح کر کے کھا پی چھڑیا تے انج کر وقت دا حکمران فلاں جگہ تو فلاں پول تو گزرن والا تے جا جا کے شکایت کر ہو سکتا ہے تیرے شکایت دا کوئی ازالہ ہو جائے بی بی بڑی سیانی اے آئے آکے اس پول تے کھڑی ہو جان دیئے واہ صاحب اقتدار بادشاہ دی شاہی سواری آئے اے عورت پول تے کھڑ ہٹان دی بڑی کوشش کی تھی بادشاہ دی نظر پئی انہاں کون ہے بی بی جی کچھ کہنا چاہن دیئے بی بی نے ذرا ہمت کی تھی اگے بڑی تے اینج کوڑے دی لگام پھڑ لئی تے ایک جملہ بولے ہے اللہ دی قسم ہے جے ایمان دی طاقت دل دے اندر موجود ہوئے تے پندے نو پتہ ہوئے میں احکم الحاکمین دے دربار چ پیش ہونا جے بندے نو پتہ ہوئے میں اللہ دی عدالت دے اندر جانا تے میں زندگی دے سادہ حساب و کتاب دینا پھر کلیجہ پھٹ جاندہ پتہ لگدا کہ میں رب دے دربار وچ جانا اینجوس بی بی نے کوڑے دی لگام پھڑ لئی تے بادشاہ آندہ بی بی گل کیے آندیے ایک میرا سوال ہے میری گائے تیرے سپاہیاں نے ذبح کر کے کھا لئیے میں غریب عورتاں بیوہ خطا بادشاہ میں بس ایک سوال دا جواب لینا چاہنیاں او دا حساب ایس پلتے دینا ہی کہ پل سراتے دینا ہی بس اینا سوال میں تیرے کو پوچھن واسطے آئی ہاں اس میری گائے دا میں مظلومہ غریبہ ماڑیاں او دا حساب ایس پلتے دینے کہ پل سراتے دینے تے بادشاہ دیاں لتاں کمب گئیاں کہن لگا بی بی رب دا واسطہ آج جی میں راضی ہونی ہے راضی ہو جاؤں کل اللہ دے دربار اندر میں جواب دین جو گانے اس واسطے رب العالمین فرماندے نے یا ایوہ الذین آمنوا لا تعقلوا او ایمان دا دعویٰ کرنے والو یا ایوہ الذین آمنوا لا تعقلوا اموالکم بینکم بالباطل اپنے مالانو اپنے درمیان غلط طریقے نہ نجائز طریقے نہ کھان دی کوشش نہ کرے آدھے یعنی حق حلال تے چنگے ایک گل ذہن چ رکھو کہ جو رب نے تیرا میرا مقدر لکھ دیتا ہے او حلال طریقے نہ للہ تے تد بھی ٹھیک ہے تے جی حرام طریقے نہ لیں گا تے تد بھی لب جانا لب جو تیرے مقدر چ رب نے لکھ چھڑے ہیں بلکہ ایک روایت دے اندر موجود ہے کہ جویں موت بندے نو لب دی پھر دی ہے نا تے وقت تو پہلا آ نہیں سکتی
ਇਵੇਂ ਰਿਜ਼ਕ ਵੀ ਬੰਦੇ ਨੂੰ ਲੱਭਦਾ ਫਿਰਦਾ ਜਬ ਤੱਕ ਉਹਨੇ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦਾ ਰਿਜ਼ਕ ਖਾ ਨਹੀਂ ਲੈਣਾ, ਉਹਨੂੰ ਮੌਤ ਨਹੀਂ ਹੋਣੀ। ਤੇ ਜੇ ਇਹ ਯਕੀਨ ਹੋ ਜਾਏ ਤੇ ਫਿਰ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦਾ ਹੱਕ ਖਾ ਸਕਦਾ। ਜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਹੋਏ ਮੈਂ ਰੱਬ ਦੀ ਅਦਾਲਤ 'ਚ ਪੇਸ਼ ਹੋਣਾ, حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے ساڑے اما جان لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمان۔ دو آدمی نے جھگڑا کر دے، حضرت ابو سلمہ فرماندے نے میرا کسے نال معاملہ سی زمین دا، تے ماں جی عائشہ تک کہ خبر پہنچی تے ماں جی فرماندیا نے ابو سلمہ زمین دا معاملہ بڑا ڈاڈائی، اے دے تو بچ کے روی، کیوں؟ میں آمنہ دے لال علیہ السلام کولوں سنیا جیڑا بندہ کسے دی ایک گٹھ زمین، کنی؟ ایک مربع نہیں، ایک قلعہ بھی نہیں، کوئی 2-4 کنالہ نہیں، 2-4 مرلے بھی نہیں، ایک گٹھ دی کوئی حیثیت؟ آپ فرماندے نے ایک گٹھ زمین دی اگر کسی نے نجائز قبضہ کر لیا تے قیامت دے دن 7 زمینہ دا توق اللہ اس بد نصیب دے گلے پہنا دے گا۔ 7 زمینہ دا توق کیا حیثیت ہے ایک گٹھ زمین دی، تے 7 زمینہ دا تو اللہ قیامت دے دن اے دے گلے دے اندر پا دے گا۔ بڑا سخت معاملہ، اپنے مال جو رب نے تیرے مقدر تے حصے دا رکھیا اس مال تے کفایت کر لے، اللہ او دے وچ رحمتاں تے برکتاں پیدا فرما دیں گے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دے کول 2 بندے آئے، کوئی مال دا جھگڑا ہے، کوئی پیسیاں دا جھگڑا ہے، دلیل دوواں کول کوئی نہیں، او آندا میرا ہے، او آندا میرا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے دوواں دی گل سنی تے آپ نے مختصر جی گفتگو فرمائی، اور پتہ دے نا حضور علیہ السلام دا ایک حرف زبان تو نکلیا کلیجے ٹھنڈ پا دیں دے۔ سمجھان والے مصطفیٰ ہون تے سنن والے صحابہ ہون تے بلا دلاں تے اثر کیوں نہیں کرتا؟ اپنا اپنا موقف بیان کیتا، نبی علیہ السلام نے سنیا، آمینہ دے لال علیہ السلام سن کے ہن آپ فرماندے نے گل سن لو میری، میرے کول جیڑا فیصلہ آئے گا میں تے ظاہری دلائل وے کے او دا فیصلہ کرنا۔ کئی بندے چاتر بہتے ہوندے نے، ہوشیار بہتے ہوندے بھی جھوٹے نے، چاتر بہتے ہوندے بھی جھوٹے نے، چلاک بڑے ہوندے بھی جھوٹے نے، چرب لسان بڑے ہوندے نے، او جھوٹ نو سچ کرن دے ماہر ہوندے نے، تے کئی 100% سچے ہوندے نے تے بیچاریاں نو گل کرن دا ول نہیں آوندا، اپنا موقف سامنے کھل کے بیان کرن جوگے نہیں ہوندے۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے میرے کول جیڑا کیس آندا جیڑا فیصلہ آندا میں ظاہری دلائل سن کے او دا فیصلہ کرنا ہوندا۔ اگر کوئی بہتا چلاک تے ہوشیار تے چاتر بندہ اپنی چرب لسانی نال فیصلہ اپنے حق وچ کروا لیندا، حالا حق او دا ہوندا، حق او دا نہیں،
اپنی چرب لسانی نال زبان دی طاقت دلائل دی طاقت فیصلہ اپنے حق وچ میرے کولوں کرا کے شے للہ نبی پاک علیہ السلام فرماندے نے انج سمجھو جویں اونے میرے کولوں جہنم دا انگارہ لے لیا ہے اجے 2 منٹ پہلا چند منٹ پہلا یہ آپس دے اندر بحث پہ کر دینے او آندہ ہے میرا مال ہے او آندہ ہے میرا مال ہے تے میرے آقا علیہ السلام دی زبان اقدس تو سنیا پیارے پیغمبر دی زبان نبوت و الفاظ سنے ان دعا دیا اکھاں چو آنسو نے زاروں کے تار رون دینے بے تے ہون کیے ہون او آندہ مال تیرا او آندہ مال ایک کدوں ہوندہ ہے جدو بندے دے دل وچ ایمان دی طاقت ہوئے ایمان دی طاقت ہوئے تے اللہ ذوالجلال والاکرام انجا اپنے بندے دی رہنمائی فرما دیندے نے فرمایا یا ایھا الذین آمنو ایمان دا دعویٰ کرنے والوں آپس دے اندر ایک دوجے دا مال باطل طریقے نال نہ کھایا دے ایک دوسرے دا مال نہ حق طریقے نال نہ کھایا دے تے جدو بندہ نہ حق طریقے نال اپنے پائی دا مال کھاندا تے سمجھ لو اپنے پیٹ دے اندر جہنم دی آگ پر دائے بیا اللہ اللہ عزت دولہ ایک بڑا حکمران گزرے ہے بڑا شوقین سی عمارتاں دا پلاں بنان دا بلڈگاں بنان دا بڑا شوقین سی لیکن ہے بڑا انصاف پسند سی اچھے حکمران چودہ لوگاں نے نام درج کیتا ہے اندر ایک بندہ حج کرنے واسطے جا رہے ہے او دے کول کوئی 1000 دینار ہے سوچے ابھی میں سفر کرنا ہے رستے 100 وعدہ گھاٹا ہو سکتا ہے مسائل پیدا ہو سکتے ہیں کوئی چوری ڈکیتی ہو سکتی تے چلو کوئی ایسا بندہ مل جائے کہ جدے کول میں یہ امانت رکھ دیا اور حج تو واپس آ کے میں وہ دے کولو اپنے دینار واپس لے لاں تاکہ پریشانی نہ بن سکے ہون یہ پتہ ہی نہیں کہ بندہ دیانت دار امانت دار کیڑا ہے ایک سنار دے متعلق پتہ لگا کہ بڑا ہی دیانت دار ہے بڑا امانت دار ہے بڑا نیک آدمی ہے سوچے ابھی چلو لوگ آندے نے بڑا نیک ہے تے چلو وہ دے نہ مل کے ملاقات کر کے تے دینار وہ دے کو امانت رکھ کے تے واپسی تو دے کو وصول کر لاں گا گیا ہاں جی ہے میری امانت ہے تو آڈے کو انہیں بالکل ٹھیک ہے سنبھال لئی جی میں واپسی دے تو آڈے کو وصول کر لاں جی بالکل ٹھیک ہے چلا گئے حج تو فارغ ہو کے واپس آیا تے ایمان بدلن لگیا پتہ نہیں جے لگدا کسے دا مال نہ حق کھانا ایتھے بھی تباہی تے اگے بھی تباہی ہے حج تو واپس آیا گیا جی دکان تے آئی صاحب وہ میرے پیسے تو آڈے کو انہیں ہے وہ کتھوں آئے ہیں انہیں جو پیسے تو آڈے کو رکھ گیا کیڑے پیسے دی گل کرنے ہیں وہ جناب میں تو آڈے کو رکھ کے گیا لوکی آندے سنا جی صاحب بڑے نیک آدمی نے تے میں تو آڈے کو انہیں پیسے رکھ کے گیا ایس رنگ دی تھیلی ہے انہیں جا کے کام کر میں نو تے دے کے ہی نہیں گیا تکے مار کے دکانوں کڑ چھڑیا بڑا ہی پریشان ہویا چنگا نیک آدمی پورے شہر چو خیر نہ لب ہے جے اتھو دا نیک ہے وے تے برے کمیں دے ہونگے وہ جس شہر دا نیک حاجی صاحب ایڈا وڈا فراڈی ہے اس شہر دے فراڈیے کمیں دے ہونگے
بڑا پریشان. کسی نے مشورہ دیتا عزت دولہ نو جا کے مل, اپنی درخواست دے اور او دے کولو جا کے انصاف دی بھیک مانگ, ہو سکتا ہے وہ اللہ تیرا سبب پیدا کر دے. چلا گیا, درخواست لکھی, چلا گیا, ملاقاتاں ہوئی. ہاں بھئی کی مسئلہ؟ انہیں آکھا جی اے صورتحال ہے, فلاں دکاندار ہے تے میں او دے کو اینے پیسے رکھ کے گیا, لوکاں سمجھیا, لوکاں مینوں دسیا نیک بڑا متقی بڑا, تے میں لوکاں دیاں گلاں چا آ کے او دے کو پیسے رکھ گیا, تے میں جدو آ کے منگے نے نا انہیں مینوں تکے دے کے دکانوں باہر کر دیتا ہے. تے سجے کھبے دے لوگ دکاناں لے کٹھے ہو گئے. انہاں آکھیا اوے حاجی تیرا دماغ کام نہیں کردا, ایڈا مانتدار بندہ ہے, ایڈا نیک آدمی ہے, ایڈا متقی ہے, سارا شہر دی گواہی نیکی دی دیندا ہے, تو او بیچارے تے الزام لان دے ہیں, بہتان لان دے ہیں. کہن لگا جی میں تے ماڑا بندہ ہاں, تے امانت دے طور تے او دے کو رکھ کے گیا ہوں, انہیں ظلم کیتا, میرے پیسے واپس نہیں کردا, نہ حق انہیں میرے پیسے تے قبضہ کر لیا, تے میری داد رسی کیتی جائے, میرے حال تے رحم کرو. کہن لگا ایک طریقہ میں تینوں دسنا, اونج خرے مننے کے نہ مننے, میں ایک طریقہ تینوں دسنا, اس طریقے تے عمل تو کریں, ہو سکتا ہے تیری امانت تینوں واپس مل جائے, تے او جیڑا انہوں او دے انجام تک پہنچا دیتا جائے. کہنے لگا تو انج کر, جا کے او دی دکان دے سامنے بہ جا, جنوان دے نا ترنا دے کے بہ جا. اچھا بعض اوقات نا نبی علیہ السلام نے تے ہر قدم تے رہنمائی فرمائی ہے نا, کوئی ماڑے تے ظلم کرے, زیادتی کرے, تے احتجاج دا طریقہ بھی سبحان اللہ. ایک موقع تے نا نبی علیہ السلام دے کولے کون والا آیا, آ کے کہنے لگا حضور میرا گوانڈی ہمسایا مینوں بڑا ہی تنگ کردا ہے, انہوں سمجھایا بھی بڑا ہے, تے محبوب بڑا ہی پریشان کردا ہے, بڑا ہی تنگ کردا ہے. نبی علیہ السلام نے ایک دفعہ, دو دفعہ, تین دفعہ فرمایا بھی سمجھاؤ انہوں جا کے. جی حضور نہیں سمجھدا پہ. آپ فرما دے نے انج کر, گھر دا سامان اپنے گھر دا سامان چک کے تے باہر اپنے بوئے تے گلی چ رکھ دے. یہ بھی ایک احتجاج دا طریقہ ہے. احتجاج صرف یہ نام نہیں بھی لنگ دیاں بساں ویگناں نو اگ لاؤ, اپنے ملک دی املاک نو نقصان پہنچاؤ, اپنے ہی ملک دے دفاتر نو اگ لا کے ساڑ دیو, اے دا نام احتجاج نہیں. اے احتجاج دا شرعی طریقہ کہ پرامن احتجاج جنوں کہا جاندا ہے. نبی علیہ السلام فرماندے نے انج کر, اپنا سامان چک کے اپنے بوئے چ گلی چ رکھ دے. تے حضور پھر کی ہوئے گا؟ آپ فرماندے نے جیڑا لنگے جو پوچھے بھئی کیوں ایتھے بہ رہے ہیں, تے انہوں دسی بھی میروں گوانڈی بڑا تنگ کردا ہے. جیڑا لنگے انہوں دسی میرا گوانڈی میروں تنگ کردا ہے. ہون نبی پاک علیہ السلام نے دسیا طریقہ, گیا سامان چکیا, کنا کو سامان سی ساڑھے والا حال تے ہے نہیں کہ جناب کمرے بھرے نے, او پیٹی سیٹ نہ بھریا, او صوفے سیٹ نہ بھریا, او جناب فلانا اوتھے فلانا سیٹ ہے, دوویں جی پاویں نہ ہی سیٹ ہو, ہاں کمرے سیٹاں نال بھرے نے, صوفہ سیٹ ہے تے پیٹی سیٹ ہے تے جناب فلانا سیٹ ہے. ساڑھے والا دور نہیں سی, ماڑے لوگ غریب لوگ تے جنہ کو سامان کو ماڑا موٹا ہے سی نا لیا بوئے چ رکھے. ہن جیڑا لنگے بھاجی باہر بہ رہے ہو, انہیں ہاں نال دا گوانڈی مینوں بڑا تنگ کردا ہے. ادھروں بی بی آئی, وے پوتے اتھے بہ رہے ہیں, ماں جی آ گوانڈی بڑا تنگ کردا ہے. ہاں ہائے اتر جانا غریب بندے نو, ماڑے بندے نو کیوں تنگ کردا ہے پیا؟ وہ ادھروں آیا, او پتر اتھے بہ رہے ہیں سامان لے, بابا جی گوانڈی بڑا تنگ کردا ہے. گوانڈی آ کے آندا آ میرے ہتھاں وے تے تیری مہربانی, میں معذرت خواہاں, اج تو بعد میں تینوں تنگ نہیں کر. یہ بھی احتجاج دا طریقہ. گیا کہنے لگا تو جا کے وہ دی دکان دے سامنے بہ جا, اگر وہ نہ بہن دے تے سامنے کتے لاگے چاگے وہ دی دکان دے بہ جا. 3 دن تو اتھے بہنا, چوتھے دن میں آواں گا,
تے میں تیرے قریب آ کے تینوں بلاواں گا، سلام کواں گا، تو اٹھنا نہیں، بس میرے سلام دا جواب دینا ہے، میں جو بھی پوچھا تو جواب نہیں دینا، بس میرے سلام دا جواب دینا ہے، اپنی جگہ تے بیٹھے رہنا۔ تیسرا چوتھا دن ہویا، عز الدولہ اٹھیا اپنے دربار چوں، بازار دے اندر آیا، لوگ تے لنگ دے بادشاہ نو ویکھ کے کمبن ڈے نے، تے اے بادشاہ وقت دا حکمران اس مسافر تے اس غریب دے لاگے چلا گیا، اے بیٹھا مست ہو کے آرام نال، اے جا کے آندا السلام علیکم، جواب دیتا جی وعلیکم السلام، کتھوں آئے ہیں بھائی؟ چپ، کی مسئلہ تیرا؟ چپ، کوئی پریشانی ہے؟ چپ۔ بادشاہ بھی چلا گیا، وہ جڑا سنیارا سی نا وہ دے تے خانے ہو گئی، انہیں آکھیا اجے تے اے چوپے تے وقت دا بادشاہ آپ انہوں پوچھن ڈیا ہے، تے جے انہیں جا کے گل کھول دیتی تے میری تے کم بختی آئی۔ بادشاہ چلا گیا، اے جلدی نال اے دے کول آیا، آ کے کہن لگا اوے اے دس تیری تھیلی دا رنگ کیویں دا سی؟ جی فلانے رنگ دا سی، او دی نشانی جی فلانی نشانی، جلدی نال گیا تے تھیلی لیا کے دے سامنے رکھی، او سوری جی مینوں اصل وچ یاد نہیں سی رہا، اے دا رنگ نہیں سی چیتا رہا، اے تیری تھیلی کیویں دی ہے؟ تہاڈی مہربانی جناب تساں مینوں یاد کرا دیتا ہے۔ ہن اس عز الدولہ نے انہیں آکھیا جدوں اگر تیرا مسئلہ حل ہو جائے، اگر تیرے پیسے مل جان تے واپس دربار وچ مینوں ضرور مل کے جائیں۔ انہوں نے سوچا بھی پیسے لب گئے نے، کام پورا ہو گیا، ہن میں کی لین جانا ہے؟ پھر سوچا بھی ہو سکتا ہے وہ ہار میرے کو خرید لے، مینوں زیادہ قیمت مل جائے، پیسے مل جان اور انہاں پیسیاں دے بدلے کو اور چیز مل جائے۔ اے گیا دربار دے اندر جا کے ساری صورتحال تو آگاہ کیتا، وقت دے حاکم دعا کرو اللہ سانو بھی کوئی چنگے حکمران نصیب فرما، اللہ اس ملک دے حال تے رحم فرما دے، اللہ سانو کوئی ایسے حاکم عطا فرما جو کتاب و سنت نو تیرے ملک دا نظام بنا دے، انہیں ہے نو پھائے لا دیو، لوکاں واسطے عبرت دا نشان بنا دیو، جیڑا کسے ماڑے دا حق غصب کرن دی کوشش کر دے آخرت نو تے انہیں ذلیل ہونا ہی ہونا، اللہ دنیا دے اندر بھی انہوں ذلیل و رسوا کر کے رکھ دیندے نے۔ میرے بھائی میرے برادر، رب العالمین نے اپنے محبوب دے ذریعے سانو پیغام سنایا، فرمایا یا ایھا الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل الا ان تکون تجارتا عن تراض منکم ولا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما۔ آپس دے اندر اپنا مال نجائز، برے، ناحق اور باطل طریقے نال کھان دی کوشش نہ کرو۔ اللہ ذوالجلال نے جو تہاڈا مقدر بنایا، جو تہاڈی قسمت دے اندر لکھیا، اللہ ذوالجلال ضرور بر ضرور تانوں عطا فرما دیں گے۔ اس واسطے سانوں چاہیے کہ اپنی زندگی دے اندر ماڑ تاڑ، ماڑیاں دا، غریباں دا، یتیماں دا، مسکیناں دا حق غصب کرن دی بجائے جو اللہ نے مقدر تے لکھیا انہوں حلال تے جائز طریقے نہ حاصل کرن دی کوشش کریے۔ اللہ منوں تے توانوں کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ اس
اس جگہ چو باہر کڈیا تے اپنی کوٹھی تیار کر لئی آندا میں تے نہیں ویکھیا مینوں دسن والیاں دسیا او بیوہ انج چولی چک کے کھلوتی سی انہیں دسیا کہن لگا او بیوہ انج اس جگہ دے کول چولی چک کے کھلوتی سی تے نالے آسمانہ وال ویندی سی بھئی تے نال آندی سی اللہ جے میرے کول طاقت نہیں تے تیرے کول تے ہے نا اللہ میں غریب ہاں بیوہ ہاں تے میں مجبور ہاں اللہ جے میرے کول طاقت نہیں میرا ہاتھ دے گریبان تک نہیں پہنچ سکدا تے عرشاں والیا تیرے کول تے طاقت ہے نا تے میں قربان جاواں جدو بندہ اپنا فیصلہ اللہ دی عدالت وچ سٹ دیندا جدو رب العالمین دے کھاتے پا دیندا تے رب اپنے بندے نو پھر پریشان تے ضائع نہیں ہون دیندے آندا میں دل وچ خیال کیتا تے جدوں مینوں ساری صورتحال دا پتہ لگا میں اس بیوہ دے گھر گیا انہوں میں جا کے بلایا او دے نال ملاقات کیتی میں انہوں سارے حالاتوں آگاہ کیتا نال اس جگہ چو باہر کڈیا تے اپنی کوٹھی تیار کر لئی آندا میں تے نہیں ویکھیا مینوں دسن والیاں دسیا او بیوہ انج چولی چک کے کھلوتی سی انہیں دسیا کہن لگا او بیوہ انج اس جگہ دے کول چولی چک کے کھلوتی سی تے نالے آسمانہ وال ویندی سی بھئی تے نال آندی سی اللہ جے میرے کول طاقت نہیں تے تیرے کول تے ہے نا اللہ میں غریب ہاں بیوہ ہاں تے میں مجبور ہاں اللہ جے میرے کول طاقت نہیں میرا ہاتھ دے گریبان تک نہیں پہنچ سکدا تے عرشاں والیا تیرے کول تے طاقت ہے نا تے میں قربان جاواں جدو بندہ اپنا فیصلہ اللہ دی عدالت وچ سٹ دیندا جدو رب العالمین دے کھاتے پا دیندا تے رب اپنے بندے نو پھر پریشان تے ضائع نہیں ہون دیندے آندا میں دل وچ خیال کیتا تے جدوں مینوں ساری صورتحال دا پتہ لگا میں اس بیوہ دے گھر گیا انہوں میں جا کے بلایا او دے نال ملاقات کیتی میں انہوں سارے حالاتوں آگاہ کیتا نال اس جگہ چو باہر کڈیا تے اپنی کوٹھی تیار کر لئی آندا میں تے نہیں ویکھیا مینوں دسن والیاں دسیا او بیوہ انج چولی چک کے کھلوتی سی انہیں دسیا کہن لگا او بیوہ انج اس جگہ دے کول چولی چک کے کھلوتی سی تے نالے آسمانہ وال ویندی سی بھئی تے نال آندی سی اللہ جے میرے کول طاقت نہیں تے تیرے کول تے ہے نا اللہ میں غریب ہاں بیوہ ہاں تے میں مجبور ہاں اللہ جے میرے کول طاقت نہیں میرا ہاتھ دے گریبان تک نہیں پہنچ سکدا تے عرشاں والیا تیرے کول تے طاقت ہے نا تے میں قربان جاواں جدو بندہ اپنا فیصلہ اللہ دی عدالت وچ سٹ دیندا جدو رب العالمین دے کھاتے پا دیندا تے رب اپنے بندے نو پھر پریشان تے ضائع نہیں ہون دیندے آندا میں دل وچ خیال کیتا تے جدوں مینوں ساری صورتحال دا پتہ لگا میں اس بیوہ دے گھر گیا انہوں میں جا کے بلایا او دے نال ملاقات کیتی میں انہوں سارے حالاتوں آگاہ کیتا نال